اس وچ داخل ہویا اندر میں پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو دیکھیا میں آپ دی ملاقات فرما لینا حضرت ابو موسیٰ فرماندے نے پھر میں اس باغ دے دروازے تے آیا کھجوراں دیاں ٹہنیاں دا دروازہ بنے ہے میں دروازے تے آ کے بیٹھ گیا اللہ اللہ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم اس باغ دے اندر ایک کنواں ہے اللہ دے رسول کنویں تے تشریف فرمانے آپ نے اپنے دوویں قدم مبارک انج کنویں دے اندر لمکائے نے ایک دروازے تے آنے والا آگے اجازت منگ دے باغ اندر داخل ہون دیاں اجازت منگ دے حضرت ابو موسیٰ فرماندے نے آنے والے کون ہے میں ابو بکر فرمایا ذرا ٹھہر جا میں اللہ دے نبی کو لو اجازت لے آوا حضرت ابو موسیٰ فرماندے نے میں پاک پیغمبر علیہ السلام دے کول گیا جا کے میں اطلاع دیتی پیغام دیتا ہے محبوب جی باغ دے دروازے دے حضرت ابو بکر آئے نے تے اندر آن دیا سونے اجازتہ مانگ رہنے میرے آقا فرماندے نے اے میرے پیارے ابو موسیٰ ابو بکر نو اندر بھی بلا لے تے نال جنت دی بشارت بھی سنا دے اندر بھی بلا لو تے نال میرے ابو بکر نو جنت دی بشارت بھی سنا چھڑو حضرت ابو موسیٰ فرماندے نے میں حضرت ابو بکر نو اندر بلایا نال نبی پاک دی طرفوں انہاں جنت دی بشارت سنا دینا آپ اندر داخل ہو گئے نے باغ اندر داخل ہو گئے تے میرے پاک پیغمبر دے سجے پاسے حضرت ابو بکر بھی بیٹھ جاندے نے جی میں میرے محبوب نے کنویں اندر اپنے قدم لمکائے نے اسی طرح سجے پاسے حضرت ابو بکر بیٹھ گئے اپنے پیر کو دی طرف کر لینے فرماندے نے پھر دروازہ کھڑ کے ہے دروازے تے اجازت لینے والا آیا میں پوچھیا تے دسیا گیا میں عمر آیا تے اندر آن دی اجازت ہے آپ فرماندے نے ذرا ٹھہر جاؤ حضرت ابو موسیٰ میرے پاک پیغمبر دے کول آئے آگے آمدے نے محبوب جی باہر عمر بن خطاب آئے نے اندر آن دیا اجازتاں طلب کر رہنے تے میرے آقا فرماندے نے میرے عمر نو اندر بلا لو اندر آن دی اجازت بھی دے دیو تے میرے عمر نو جنت دی بشارت بھی دے دیو اندر بھی بلا لو تے اندر بلا کے جنت دی بشارت بھی سنا دیو حضرت عمر نو اندر بلایا گیا رضی اللہ تعالی عنہ نال جنت دی بشارت سنائیے ابو موسیٰ شریف فرماندے نے اللہ دے پاک پیغمبر دے کھبے پاسے حضرت عمر آکے بہ جاندے نے جویں نبی پاک بیٹھے نے ایویں عمر کھبے پاسے نبی پاک دے نال اپنے پیر کووے لمکائے نے تھوڑی دیر گزریے ایک اور آن والا اس باغ دے دروازے دے آیا ہے اے جناب عثمان رضی اللہ تعالی عنہ نے اجازت مانگ دینے ابو موسیٰ فرماندے نے ٹھہر جاؤ میں اللہ دے نبی کول گیا آقا نو جا کے اطلاعاں دتیاں محبوبہ بار عثمان آیا ہے عثمان اندر آن دیاں اجازت مانگ رہا
حسین نے تے میرے آقا فرماندے نے میرے عثمان نو اندر بلا لو تے نال میرے عثمان نو اے بھی کہہ دیو عثمان تو پریشانیاں دکھ ویکھیں گا تے نال جنت دی بشارت بھی سنا دیو آزمائشاں نال جنت دی بشارت بھی سنا دیو میرے عثمان بھی اندر آ گئے نبی پاک نو سلام بولایا ان میرے آقا دے سجے ابو بکر بیٹھے نے کھبے میرے پیارے عمر بیٹھے نے تے جگہ کوئی نہیں اللہ دے پاک پیغمبر دے عثمان ہے جس سامنے بیٹھ جاندا ہے حضرات جیڑی گل میں تینو سمجھانا چاہنا اور یارو اونا ہستیاں دے جنتی ہون اندر کیویں شک کر دیو جنہ ہستیاں نو جنتی میرے محمد فرما رہے نے اور جنہ دے جنتی ہون دیاں بشارتا میرا نبی دے رہا ہے اونا دے ایمان تے کیوں شک کر دیو اونا دے جنتی ہون دے اور بے نصیبہ کیوں شک کردہ جا رہے ہیں جن میرے ابو بکر عمر عثمان رضی اللہ تعالی عنہما دے جنتی ہون وچ شک کر لیا ہے اللہ پاک دی قسم میں انہیں تے دین اسلام تے شک کر لیا ہے انہیں قرآن تے شک کیتا انہیں نماز تے شک کیتا حج عمرہ زکات تے شک کیتا کیوں بد نصیب میرے محمد دی زبان تے یقین ہی نہیں رکھدا نبی پاک جنوں جنتی کہہ دے جن دی بشارت جنتی ہون دیاں بشارت